الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الأنبياء وأكمل الأنبياء وأفضل الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا وقال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد وما أرسلناك إلا رحمة للعالمين وقال النبي صلى الله تعالى عليه وسلم مروا أبا بكر فليصلي بالناس صدقت يا رب العالمین تے کسے پوچھیا عید دے چن کولوں او کسے تینوں بھی عید کرائی ہائی پھر پڑھداں چوی چکا لیوں کہ کسے پوچھے عید دے چن کولوں او کسے تینوں بھی عید کرائی اس آکھیاں میری زندگی وچ ایک ایہو جئی رات بھی آئی اس ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل ہلائی آئی اوتھی انگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائی آئی اوتھی انگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائی آئی تے جڑا حق نہیں مندہ ہے درنو ایمان یقین تے نہیں آیا
جڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او بشر اجدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کہتا وقت سچ زمین تے نہیں آیا ارے معراج دا دھم دھام حوران دا چرچا عام جبریل ہاتھ غلام بلغ العلا بکمال ہی دھوما پیاں فلکان دے وچ آیا گیا جو پلکان دے وچ کشفت دو جہاں بجمال ہی یہڑا جو سائیں دے در گیا یہڑا گیا او تر گیا پرجوش سکھدا مر گیا حسنت جمیع او خصال ہی ابو جہل وے مٹھ ٹکرے پا اے عربی اے تاں ڈسا کنکر ہتھاں وچ بول پے صلو علیہ وآلہ جس جس بندے نو میرے کریم رب نے خاتم المرسلین رحمت للعالمین پیغمبر جناب محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دی ذات عالی نال اللہ نے جتنی محبت عطا فرمائیے انی بلند آواز نال نماز والا درود شریف تلاوت فرماؤ چاہو مائک پہ کھول دیں مائک پہ کھول لیں احباب ذی قدر حضرات علماء کرام بزرگان دین عزیز جوانوں بزرگوں ساتھیوں پہلی مرتبہ توڑے ہی چوی چک دے اندر دین دی نسبت نال کریم مالک نے توڑیاں زیارتاں دا موقع عطا فرمائے دعا فرماؤ کہ رب العالمین توڑی اور میری حاضری قبول فرمائے توجہ رکھو میری حضرت مولانا فیض محمد صاحب دامت برکاتم العالیہ دا حکم بھائی عبد الرحمن ریحان صاحب دے حکم تے میں حاضر ہو گیا بھائیوں میں جٹ جیا بندہ اقابر قائدین وائزین علماء صلحاء بزرگان دین دے بیانات سماعت کر چکے ہو یا کرو گے میرے نالیں یہ واری دکھو ساری کائنات رل کے کسی نو عزت دیونا چاہے تے میرا رب نہ چاہے آکو کائنات رل کے انہوں عزت دے سکتی چلو اگر بولن تے پابندی ہوئے تے انہیں تھوڑا جیا ماڑا جیا تسی انہیں سر حالا چھوڑنا ہے تے میں راضی ہو جاساں ساری کائنات اگر کسی نو رل کے مارنا چاہے تے میرا اللہ انہوں زندہ رکھنا چاہے آکو کوئی رل کے مار سکدا تے ساری کائنات مل کے کسی نو زندہ رکھنا چاہے تے میرا اللہ انہوں مارنا چاہے آکو جگ رل کے انہوں زندہ رکھ سکدا زندگی دا مالک کون ہے توحید پرستو لگاتا تھا تو جب نعرہ وہ خیبر توڑ دیتا تھا ارے وہ حکم دیتا تھا دریا کو تو رستہ چھوڑ دیتا تھا میں نو پتہ لگ گئے بھئی جامعہ نعمانیہ دے فیض دے تلے رہنا لے توحید پرست انج تا نہیں ہوندے ذرا اچھی آواز نال میں نو جواب دیو توڑی آواز جائے تے جناب سیال موڑ تک ٹکرائے کہ رب دی توحید دا پرچم بلند کرن والے چوی چاکج بیٹھے نے عزت دین والا کون ہے
بابا جی ذلت دین والا کونے، موت دا مالک کونے، زندگی دا مالک، بولو بولو، زندگی دا مالک اللہ ہے۔ اور میں انج آتا ہوں نا، میرے بہت بڑے ایڈیل خطیب سن مولانا سلیمان طارق رحمت اللہ علیہ، وہ آدھے سن جوانوں انج نہ کیا کرو زندگی تے موت دا مالک اللہ ہے، بلکہ انج کیا کرو کہ زندگی تے موت دا مالک صرف اللہ ہے۔ زندگی تے موت دا مالک تھوڑا جہا اچیرڑا مکے دی سرزمین دار الندوہ دے اندر مشرکین مکہ میٹنگ پہ کر دن کہ یارو رات دن آمنہ دے چند دی دعوت دا حلقہ وسیع ہو رہے، کسے طرح آمنہ دے چند دے قرآن والی، نبوت رسالت والی، ختم نبوت والی دعوت نو روکیا جائے۔ توجہ کرنی ہے، ایک کہنے لگا انج کر دیں، اللہ دے رسول نو جلا وطن کر دیں دیں، نہ مکے چ ہون گے نہ قرآن دی دعوت دیں گے۔ ابو جہل کہندے او ظالمو تسی نہیں جان دے، میرا بھتیجا جتھے جائے گا فوج بڑھا کے آ جائے گا۔ کہندے ہو کیویں؟ اس کیا میں جانداں، جہڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لا کے محمد رنگیندہ۔ تھوڑا ذوق بڑھاؤ تاکہ میں سور لاما ذرا سبحان اللہ اچھی کو۔ ایک غلط ہے، دوسرا کہندہ انج کر دے ہیں کہ جنہیں اللہ دے رسول نے ایک کمرے چ بند کر دینے ہیں۔ اس کیا ظالمہ، جس نبی دے وضو دے پانی دے قطرے نبی دے غلام تھلے نہیں ڈان دیں دے، ان نبی نو قید ران دیں گے؟ نو آپشن۔ پتہ چلیا شیطان نو تے بڑی وڈی پاگ بن کے وچا کے بہ گیا تے کہندہ ہے میری ایک کملی سیانی سنو۔ انہاں کیا دسو کی کریے؟ میرے ال توجہ کرنی ہے۔ عرب دا ایک ایک جوان آوے، آمنہ دے چند دے گھر دا گھرو کر لیندے ہیں۔ حضور ادھ راتی جدو اٹھن گے، اٹھ فریدہ ستیا اتے جھاڑو دے مسید، تو ستا تیرا رب جاگدا تیری ڈاڑھے نال۔ حضور اٹھن گے تے حملہ کر کے اللہ دے رسول نو معاذ اللہ شہید کر دیاں گے۔ اے سن لو اے چوی چک والے ہو، نبی دے دشمن اس وقت بھی سن، نبی دے دشمن اج بھی نے، لیکن انشاءاللہ اس لئی نبوت تے پہرا ابو بکر صدیق دیندہ رہے ہے، اج بھی نبوت تے پہرا صدیق دے نوکر دے رہے ہیں انشاءاللہ۔ توجہ کر ذرا، سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ دا جملہ مولانا فیض محمد صاحب میں چوی چک والے نے سنا دیا۔ حضرت فرمایا کر دے سن، مسلمان بے نمازی ہو سکتے، مسلمان زکاة کھان والا ہو سکتے، مسلمان شراب خور ہو سکتے، لیکن مسلمان زانی ہو سکتے۔ لیکن حضرت شاہ صاحب فرمان دے سن، جدو نبی دی ختم نبوت کی باری آئے، مسلمان بے غیرت نہیں ہو سکتا بلکہ غیرت مند ہوندے۔ توجہ، آدھ رات نو مکے دے کافران دے مشرکان دے جوانہ نے نبی پاک دے گھر دا گروہ کر لیا۔ بس میں ان پڑھن لگا تے تسی ونڈ کرنی ہے کہ کائنات دے دنیا دی طاقت ایک پاسے، رب العلا دی طاقت ایک پاسے۔ اللہ اللہ میرے گرامی قدر جوانوں ذرا توجہ تو دھیان کرنے، جدو میرے پاک پیغمبر رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے کمرے دے باہر آ گئے، اللہ اکبر کبیرہ، آ کے اللہ دے پاک پیغمبر دے کمرے دا گھرو کر لے۔
ختم نبوت دے پروانے ہو ختم نبوت دے مستانے ہو فقیر دے جملے دھیان نال سنائے اللہ دے پاک پیغمبر دے کمرے دا جلے آکے گھرو کر لے کمرے دے اندر ایک نبی ہے کہ تجھا اللہ دے پاک پیغمبر دے نال سونا علی ہے ایک بندہ میرے کہنے لگا اسلم فاروقی مکھاں جی جنے یار تساں دیو بندی مکھاں کیوں ہوئے جنے علی نو منے دیو مکھاں اللہ دی قسم علی علی حق دا ولی شیر جلی سنیا دا پیر صحابہ دا وزیر علی تا سونے محمد دی تصویر جڑا علی دا نوکرے ذرا ہاتھ چاہ کے بول یار اللہ اکبر کبیرہ اللہ دے پاک پیغمبر دے نال حضرت علی موجود عرض کر دن یا رسول اللہ اے دشمن تلوار لے کے آگے اللہ دے پاک رسول فرمان دن علی یہ دشمن آگئے اگر مارن والا آگئے تب بچامن والا بھی آگئے حضرت علی آدن یا رسول اللہ مارن والا تا دیوارہ تو باہر نظر آندہ پہ لیکن بچامن والا تے نظر نہیں آ رہا اللہ دے پاک پیغمبر فرما دیں وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ علی مارن والے دیواراں تو باہر لیکن بچاون والا میں محمد دی شارد تو ڈھیر میرے قریب اللہ اکبر کبیرہ آج بہت سارے ملا آج بہت سارے حلوہ خور جا جاتے آتے وجن یہ ساڑیاں سوڑا نہیں تے انہاں دیاں مڑیندہ نہیں مکھا بدبخت مولویاں اللہ پاک تاں ہر وقت اعلان پیا کریں دے کہ ادو استجب لکم پاوے گورے پاوے کالے پیا دیو بندیے پاوے بریلویے پاوے عربیے پاوے عجمیے ادو استجب لکم اللہ فرماتا ہے میرا بندہ میرے بوئے تے آمنا تیرا کمے تے تیری سورو پکارنو سوڑ کے پورا کرنا میں اللہ پاک دی عزت دی قسم جوانوں خالق کائنات ہر وقت اعلان پیا کریں دے جو میرا بندہ آتا صحیح میرے بوئے تے آونا تیرا کم میں تے مرادہ پوریاں کرنا میں رب العلا دا کم میں اللہ پاک دی قسم لوگو 80 سال دا کافرے بت پرستے آدھے یا سنم انہیں آئے اگلا تے نکل گیا زبانی چوں یا سمد آواز قدرت آ گئی جیو میرا بندہ آج کیا پائے گئی میں خدا نال دندہ لے آدھے میرے مول توجہ کرائے فرشتے حیران ہو گئے آدھن یتنازعانے ملکانے فرشتے حیران ہو کے پوچھ دینا میرے کریم اللہ ایتا بت پرستے ایتا مشرک نامرادے ایتا بت دی پوجا کرن والے انہیں اگلا آئے تیرا نا نکل گیا ہے اللہ پاک فرما دے او میرے فرشتیوں جنو 80 سال سڑین دعوت ہے ادو بھی جواب نہیں آیا آج میں بھی جواب نہ دیواں تا محمد دا رب کون اللہ پاک دی عزت دی قسمیں او میرے چوی چک دے مسلمانوں پتہ لگ گیا کہ سورو پکار دے لیک کونے نانا جڑا اللہ نو منے دے ہاتھ چاہ کے بولے تے منو دسے جو سورو پکار دے لیک کونے بابا تھیاں دے من والا کونے
पुत्र देवन वाला कौन है, पर्दियां दी ओट च सुनन दे जानन वाला कौन है। मेरा मदनी सौंड वाला बिरा एक बेहतर कर दुआ दे सां तां करके मैं आधा तो मंग उस दे दर तो जेड़ा हर कहीं नो देंदा है, तो मंग उस दे दर तो जेड़ा हर कहीं नो देंदा है। एक हो के दुनिया वसेंदा है ते ओदे रंगा होर कोई नहीं, कोई नहीं ओ बेया होर कोई नहीं। ते जिवें दी मंगी वे सोना भाईजान तवज्जो, जिवें दी मंगी वे सोना ओवें दी च देंदा है। ओ तां लजपाल नजर हर ते रखेंदा है। पत्थर च रोज़े चा पहुंचेंदा है ते ओदे रंगा। हजरत आवाज़ सिर्फ इन्हां लोगों तक पहुंचानी, ये किदे हो रही? अगर इस साउंड पे सिर्फ इन्हीं तक पहुंचानी है तो मेरी इंशाल्लाह बड़ी सोहनी पहुंचती है। मजा आ रहा है, इन्हें बड़ा मजा आ रहा है। अल्लाह अकबर कबीरा। मेरे जवानों तवज्जो ते ध्यान करे। हजरत अलीउल मुर्तजा शेर खुदा अर्ज कर देन या रसूल अल्लाह ऐ मारन वाले आ गए। मेरा पैगंबर फरमांदा है अली जे मारन वाले आ गए तब बचावन वाला भी थोड़ा जिहा ऊंचा बोलिया यार। ले आ गए तब बचावन वाला भी आ गए। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया अली ऐ मक्के दे लोगां दियां अमानतां नी, ए अमानतां लेके मैं मुहम्मद दे बिस्तर ते साए पाओ। नहीं थोड़ा जिहा ऊंचा बोलो यार। मैं मुहम्मद दे बिस्तर ते साए पाऊरा। मैं इधर वेखो यार तवज्जो करे। मैं मुहम्मद दे बिस्तर ते साए पाओ। एक बंदा मैनू आदा है असलम फारूकी अली कौन है? मक्खा रब्बे काबा दी कसम है जेड़ा तलवारां दे तले नगियां तलवारां दे तले नबूवत दे बिस्तर ते साए पवे उस दिलेर हस्ती नू देवबंद दी ज़बान च अलीउल मुर्तज़ा दे। अल्लाह पाक दी कसम है लोगो जेड़ा नबूवत दे बिस्तर ते साए पवे ओनू कायनात अली आती है। ता मैं पूरे मुल्क च ऐलान करके दसेंदा वदा कि साडा राहबर ते मुर्शिद प्यारा अली नो सरदार मन लाए। तो विचाले चू मैं बन्ना कहतेंदा पिया जेड़ा बंदा आप सरदारे दरिया नू नपे ते जिंदा अली सरदारे हाथ चा के बोले साडा राहबर ते मुर्शिद प्यारा अली नो सरदार मन लाए। ओए मल अली मुर्तज़ा दा द्वारा अली नो सरदार मन लाए। ते पढ़िया बाला चुकल मां नबी दा पढ़िया शौहर मोहम्मद दी थी दा शान मिलया नबी तो हे भारा अली नो सरदार मन लाए। ते जेड़ा होसी अली कोलों दूरे बोलो यार बोलो तुहाडे ते फतवा जो अली नू मनेंदे नहीं ता करके आना कि जेड़ा होसी अली कोलों दूरे ओनू मिलसी कदी ना हुजूरे। ओदी किस्मत दे विच है खसारा अली नू सरदार मन लाए। इंतहाई तवज्जो यार मेरे आका ने अली दे अमानतां दे के फरमाया अली ए अमानता दे के आ जावी मैं आमना दलाल कुबाए च तेरा इंतजार करे सा। बड़ी तवज्जो यार हजरत अली नबी दे बिस्तर ते साए पे कुर्बान जावा अली तेरी अजमतों। किसे पूछया हजरत अली कोलों अली कदी सुख दी रात भी सुते कहन लगा ओ रात जिस रात मैनू आका बिस्तर ते सवा के गए सन
علی اس دن تے باہر موت نظر آ رہی سی اس دن تے باہر نگیاں تلواراں نظر آ رہی سن حضرت علی کہندے نے فاروقی انہاں چوکی بھاگٹ والے آنو انہاں چوی چک والے آنو انہاں جامعہ نعمانیہ دے عاشقاں تے دیوانے آنو انہاں ختم نبوت دے پروانے آنو دسنا جدو حضور جان لگے نے آقا فرمایا علی آ جانا میں قبائے تیرا انتظار کرانگا میں علی دا عقیدہ بن گیا میں علی دا ایمان بن گیا میں علی دا ایقان بن گیا میں علی دا ایمان بن گیا میں علی دا نظریہ بن گیا جو کائنات بدل سکتی ہے پر محمد دی زبان چن نکلے بول نہیں بدل سکتی کائنات بدل سکتی ہے پر محمد مصطفیٰ دی زبانی چ نکلے بول نہیں بدل سکتے مینو آقا نے کہہ دیتا ہے علی آ جانا میں قبائے تیرا انتظار کرانگا اور یقین ہو گیا ہے علی سمنا بھی خیری ہے علی اٹھیمنا بھی تھوڑا اچھا بولو علی سمنا بھی خیری ہے علی اٹھیمنا بھی خیری ہے تے علی قبائے چ پہنچنا بھی ضروری ہے کیونکہ کائنات غلط ہو سکتی ہے پر محمد دی بولی چلو سیر حلا مصطفیٰ دی بولی علی شاہد علی آقا نے پھر کال ملائی مولا علی نے سلا دیتا ہے اللہ فرما دے سونے جل مولا دشمن ہے فرمایا قرآن جو دیتا ہے قرآن جو دیتا ہے سونے پتہ لگ گیا کہ مشکل آئے تا قرآن پڑھیں دے مشکل آئے تے قبرہ نہیں پجی دیاں مشکل آئے تے کی پڑھیں دے کیونکہ نبی تے مشکل آئی قربان جاواں میرے استاد محترم شیخ الحدیث مولانا عبدالرحیم صاحب فرمایا کردے سن بیٹا جتے مشکل آئے وہ مشکل کشا نہیں ہوندہ تے جس تے کدی مشکل نہ آئے وہ مشکل کشا ہوندہ بڑی توجہ جس تے مشکل آئے وہ مشکل کشا او ہوندہ ہے جس تے کدی مشکل تی وہ صرف کون ہے تھوڑا جی اچھا بولو اللہ تو سوا کوئی مشکل کشا اللہ تو سوا کوئی داتا اللہ دے سوا کوئی رزاق اللہ دے سوا کوئی دھیاں تے پتر دیوان اللہ یار میرے کو لڑدا ہے جے تو سبحان اللہ کھیں تے قریب ہے تیرے تو تینو موٹر وے تے چڑھاواں تیری روح نو لے چلنا گولڑے شریف تے تینو میر علی شاہ دے پوترے دا بوہ کھڑکا کے گال نہ دساواں یہ سبحان اللہ کہے یار اے موٹر وے قریب ہے نا تو ان لے جانا کہ سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون آئے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے اللہ دے پاک نبی نے وقت داتا نو سڑے ول مشکل کو شانو سڑے اللہ فرماندے نے سونیا ذرا قرآن کھولنا ربا میں کھول لے نا قرآن دی ایک ایک صدر میں محمد دے سینے دے اندر اللہ تو محفوظ کر دیتی ہے آقا نے پڑھنا شروع کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم
اللہ دے پاک پیغمبر اللہ دا قرآن پڑھ دے جاندے ہن میں ادھر ویکھنا ہے او جوی چک دے بڑھڑے تے جوانوں اولے اللہ پاک آدے سونیا قرآن بھی پڑھ دا جا تے اپنے دروازے چوں ایک مٹی دی مٹھ چا اللہ دے پاک پیغمبر قرآن بھی پڑھ دے جاندے تے مٹی دی مٹھ بھی چائی کھلو دے اللہ پاکا مٹی چا لئیے کے کرا اللہ فرماتا ہے سونیا جڑا تیرا دشمن دروازے تے کھلوتا ہے او دے منہ تے مار میرے اللہ میرا دشمن دائیں بھی کھلے میرا دشمن بائیں بھی کھلے میرا دشمن سامنے بھی کھلے میرا دشمن پچھاڑے بھی کھلے اللہ اکبر سورۃ الانفال نامہ سپارئی خالق کائنات فرما دینا وما رمیتا اذ رمیتا ولا کن اللہ رما او جند جیوے آمنہ دے لالا مکہ دے در یتیمہ او تیری زندگی دا دھاگا لمحہ ہوئے آمنہ دے لالا اے مٹی دی مٹھ سٹنا تیرا کم نے تے انیر بڑھا کے تیرے دشمنوں انا کرنا میں رب العلا کم اللہ دے پاک پیغمبر اور ہمیں ادھر بھی کھیا ہے انج سٹی ہے مٹی دی موٹ او بابا میں ادھر توجہ کر انج مٹی دی موٹ میرے نبی سٹی ہے اے کافر اکھی ملے دے بین او آدھے تو میرے انہ کیتا ہے او آدھے تو میرے انہ کیتا ہے او آدھے تو میرے انہ کیتا ہے ادھر دے انہ ہوئن آج تک انہ مٹیاں سٹے دے بدن پر حق سمجھ آندہ نہیں اللہ پاک فرما دے میرے پاک رسول اللہ انہوں میں اپنے اندر مصروف کر دیتا ہے میرے سونے آنکھ چال میرے محبوبہ اللہ پاک آکھ دے جان پتہ نہیں کہیں سمجھے ہے مولا کی دے جان اللہ فرماندہ ہے سونیا ایک امانت تیرے کول آئی ایک امانت میرے کول جیڑی امانت تے محمد کولوں تو علی دے حوالے کیتیے جیڑی امانت میں خدا کولوں میں صدیق اکبر دے حوالے کیا مولا نبی کل کیڑی امانتے فرمایا مکے دے لوگاں دیاں امانتن نبی علی نو دیتین تے میں خدا کل امانت ذات محمد مصطفیٰ میں ابو بکر صدیق دے حوالے کی دی اللہ اکبر تا میں پڑھدا وداں تا میں پڑھدا وداں کہ مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی اگر بولن تے پابندی تے مارا گیا گوڈے چھوڑ کے سر چہلایو میں راضی ہو وجنے اے مدنی دے بعد راہبر مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی آقا دا جان نشینے تسلیم کرنا پوسی مدنی دے بعد راہبر
مولانا فیض محمد صاحب ایک بندہ دا زیادتی ہوئی ہے میں کہ کیڑی توجہ ہی نے میں کہ کیڑی جنے حق علی دا مل صدیق نو گیا ہے میں کہ تینو کیویں لگ دے وہ جنے مولوی تینو کیا پتا علی ہو رہے اور بھائی جان ویکھیوں علی ہو رہے صدیق بولو میں کہ تینوں کیوں لگ دے جنے ابو بکر تے علی اچ وچارے میں کہ تینوں کہیں دسیا ہے جنے تاریخ دسیا ہے میں کہ تاریخ دیئے وچارے کملی والے دا فرمانا دے کہ علی تے ابو بکر اچ پیارے اور میں توسط ہیں سارے پیار علی سارے اکابر پیار سناوان علی بیٹھن جے تسی سبحان اللہ کو تے میں علی تے صدیق دے پیار ذکر چا کرا نا میرے جوانوں ذرا جاگ پوائے جڑے موبائل لئی بیٹھی ہو اپنے موبائلوں دا کیمرہ آن کرائے کل اپنی سکرین تے میرے جملے لکھائے میرا پیر ابو بکر صدیق توجہ کر میرا پیر ابو بکر صدیق میرا مرشد ابو بکر صدیق نبی دے بچپن دا یار ابو بکر صدیق نبی دی جوانی دا یار ابو بکر صدیق نبی دی ختم نبوت دا پہلا سپاہی تے پہلا مجاہد جناب ابو بکر صدیق شادی کر دے اللہ پتر دین دے نا رکھ دن عبد الرحمن پکایو نا کے رکھ دن پکایو نا کے رکھ دن عبد الرحمن سون یار خدا دی قسمیں میرا پیر ابو بکر شادی کر دے اللہ پتر دین دے شادی کہیں دے نال کر دے شادی اسماء بنت امیس نال کر دے اے اسماء بنت امیس کونے حضرت جعفر تیار دی بیویے میرے پیر علی دی بھر جائیے تھوڑا جی اوچا بولے سنجار حضرت علی دی کے لگ دیئے بھابی لگ دیئے غزوہ متج حضرت جعفر تیار شہید ہوئن اسماء بنت امیس بیوہ ہوئیے اپنی بیوہ بھرجائی نال خود پیر علی ابو بکر صدیق دا نکاح کرایا ہے میں نے اچھی آواز نال دسو جیڑا اپنی بھابی نال ابو بکر دا نکاح کریں دے وچارے یا پیارے تھوڑا جیا اچھی ارڑا اور اچھا بولو اس تے کوئی مسئلہ نہیں بڑھندا کیونکہ گل پیار دیئے کیسا ہے اگلی گل سن ابو بکر صدیق شادی کی تھی بابا میں ادھر بیکھی اسماء بنت امیس نال اللہ پتر دیتا ہے نا رکھ دن محمد بن ابو کتنے پتر ہو گئے ایک دنا تھوڑا جیا اچھا جنہوں نہیں امدہ نال علیہ تو سون کے ترلا کرو نیک دنا کیے تے دوجہ دنا کیے حضرت عبد الرحمن ابن ابو بکر شادی کر دن اللہ دھی دن دے نا رکھ دن اسماء نا کے رکھ دن اے اسماء میرے پیر ابو بکر دی کے لگی کے لگی او بھائی جان کی لگی سوڑا بنا کے لگی جناب محمد بن ابو بکر شادی کر دن اللہ پوتر دن دے نا قاسم رکھ دن قاسم پیر ابو بکر صدیق تک کے لگا تھوڑا جی یار اچھا لگا قاسم پوترے اسماء پوتریے قاسم تے اسماء دا نکاح ہوندے اللہ انہاں نے دھی دیندے او دا نا رکھ دن ام فروا اے جناب ام فروا میرے پیر ابو بکر دی کے لگی پڑ پوتی کے لگی بابا کے لگی بابا جی پڑ پوتی لگی آدھو جی طرف میرے پیر علی شادی کر دن جناب سیدہ فاطمہ الزہرا دنال اللہ پتر دن دے نا نواب کربلا امام حسین رکھ دن امام حسین شادی کر دن اللہ پتر دن دے نا زین العابدین رکھ دن اللہ زین العابدین شادی کر دے اللہ پتر دن دن نا امام باقر رکھ دن امام باقر علی پاک دا پڑپوتے ام فروا ابو بکر دی پڑپوتی ہے آہاں جب بھی چکل ہو جو جملہ پچا گئے ہوئے میں جانگ تائیں دکھ لائے کے جا سا تو اجا شکوا جنگوی دی روح کرے سا جناب ام فروا ابو بکر دی پڑپوتی جناب امام باقر علی دا پڑپوتا ابو بکر دی پڑپوتی علی دے پڑپوتے دے نکاح
چاہیے اللہ اس ڈوری نو پوتر دیتا ہے نہ رکھے امام جعفر صادق امام جعفر صادق کل کے پوچھیا جناب نو دنیا صادق کیوں آتی ہے؟ فرمایا چپی چک والے نو چوکی پاکٹ والے نو دسو جو میرے داد کے علی والے تے میرے نان کے صدیق جڑے ٹھر دے بیٹھے ہو سبحان اللہ مڑ وچارے یا پیارے تھوڑا جا اچھا کس ہے آکو صدیق تے علی اچھے صدیق تے علی اچھے پیارے پیار کیوں نہ ہوندہ نماز دا ٹیم ہے ابو بکر امام علی مقتدی ہے تھوڑی جے سبحان اللہ اچھرڑی ہوئے مولویات ہے ابو بکر قبضہ کیتا ہے میں آکے خدا دی قسم ہے ابو بکر قبضہ نہیں کیتا نبی پاک دا آخری ٹائم ہے توجہ کر نبی پاک دا آخری ٹائم ہے بخار دی حالت ہے آمنہ دے لال کل حضرت عباس آئین جناب حضرت علی آقا توجہ کر حضرت علی بھی آقا دے نال موجود ہیں حضرت عباس بھی نبی دے نال موجود ہیں جناب بلالہ دے سونے نماز دا ٹھے ہو گئے آقا فرماندن بلال مرو ابا بکرن فل یسل بالناس جا ابو بکر نو کہے محمد دے مسلح تے کھلو کے جماعت کرا دے ابو بکر مسلح خود تھا نہیں ابو بکر نو مسلح نبی آپ دیتا ہے تھوڑا جی اچھیرڑا بول کہ نبی کوئی کم اس لیتائیں کریندہ نہیں جے لیتائیں اللہ آرڈر دیندہ تھوڑا جی اچھیرڑا بولو تھکتا نہیں بے پہ میں تجھے بڑا لمبا سفر کرنا تھوڑا جی سبحان اللہ سبحان اللہ اللہ میرے گرامی قدر بزرگوں تے جوانوں اللہ دے پاک پیغمبر چل دیاں ابو بکر صدیق دے دروازے تے آگئے نا یارو جلے ادھرات ڈٹے میں اللہ عرب دی دھرتی دے حالات اچھے کوئی نہیں اللہ جلے ابو بکر دے نبی نے خاتم المرسلین نے آکے بوا کھڑکایا نا ابو بکر صدیق پوچھیا نہیں یا رسول اللہ کیویں تشریف لائے آئے ہو میں نو اتھے صد لیندے ابو بکر توڑے دروازے تے آ جاندہ اللہ دے پاک پیغمبر فرمان دن ابو بکر گل اتھے صدن دی رہ نہیں گئی اتھے صدہ کوئی کالا کوئی پیلا کوئی چٹا کوئی سفید کوئی دوجہ دریجہ اے آدھا جو آمنہ دے لال تنال لے کے ویندے نان ابو بکر انہیں آ گیا تا کر کے میں محمد تیرے دروازے تے آیا جو دنیا نو پتہ لگ جائے ابو بکر آپ نہیں گیا نبی رلائے اس آرڈر دیوایا اللہ پاک دی عزت دی قسم جوانوں مینوں تیزی نال اگے چلن دے نبی تے صدیق چل پئے اللہ اکبر کبیرہ چل دیاں غار سور دی چڑھائی آ گئی ہے ابو بکر صدیق تلے بہ گیا ہے اللہ دے پاک پیغمبر رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نو ابو بکر نے موڑھیاں تے بہا لیا ہے واو ابو بکر تیری عظمت دے صداقت تو قربان بنیا ابو بکر نبی رو لائے کے چڑھدا پہ آئے تھوڑی توجہ یار علماء کرام کل معذرت نال مسجد نبوی دے ایک دروازے جس دروازے دا نام باب رحمت دروازے دا نام کیے باب رحمت بابا جی حضرت عمر دا دورے اس باب رحمت اور ہمیں ادھر ویکھو صوفی اس باب رحمت دے سامنے نا میرے آقا دے چاچے حضرت عباس دا گھر ہے صوفی صاحب توجہ کر لیں اس مقام دا پرنالہ جڑا ہے پانی آنا او باب رحمت دے بوے تے لگا ہویا ہے یعنی پانی ڈھوے تا دروازے تے ڈھوے حضرت عمر دا دورے صحابہ کرام آئے عرض کی تھی امیر المومنین
نماز واسطے کپڑیاں دا پاک ہونا فرض ہے کش ہے نیوے پتہ تا 4 مہینے لاؤ نماز واسطے کپڑیاں دا پاک ہونا فرض ہے اتھو پانی تلے ڈھانگ ہے ساڑھے کپڑے خراب ہوئیں دن مہربانی کرو آرڈر دیو اے پرنالہ چینج کرو بابا یہ توجہ حضرت عمر آرڈر دیتا بھئی حضرت عباس دا پتہ کرو جو مکان ہوتا ہے پتہ لگا جو وہ شام گیا ہے آپ نے آرڈر دیتا بھئی پرنالے نو ادو اتار کے تے ادو توجہ تک رہی لوا دے گویا پرنالہ منتقل ہو گیا حضرت عباس جو آئے نا تے ویکھیا بھئی میرے گھر دا پرنالہ اتھے موجود کوئی نہیں آپ نے پوچھا بھی پرنالہ کہیں چینج کیتے لوگاں دسیا کہ امیر المومنین بھائی جان توجہ کرنی حضرت عمر آرڈر دیتا ہے پرنالہ چینج ہو گئے اسا کیا گھر میرا پرنالہ میرا کہ عمر کون ہوندہ ہے چینج کراؤں توجہ یار انہیں جا کے عدالت عظمہ مدینہ دی عدالت قاضی کل کیس دیر کرا دیتا آج دا دور تا نہیں جو اپوزیشن واسطے قانون ہو رہے تے گورنمنٹ واسطے قانون ہو رہے غریب دی عدالت تے امیر دی عدالت اے فاروق اعظم دا دور حضرت عمر طلب کر لے گئے قاضی صاحب پوچھیا عمر گھر عباس دے پرنالہ عباس دے تو چینج کیوں کی تھے حضرت عمر فرماندے نے قاضی صاحب لوگاں دے کپڑے خراب ہوندے سن اس مجبوری دے کر کے میں پرنالہ چینج کیتے حضرت عباس آدن سائیں میں سائلہ میں دعویٰ کیتے میرے کل گر سنو قاضی پوچھیا تیرا کی مسئلہ ہے اس سے کیا سائیں مسئلہ ہے کہ جدو میں مکان بڑھا رہا سا چھت پہ گئی پرنالے دا ٹائم آیا کہ حضور آ گئے میرے مصطفیٰ آ گئے مکہ دا در یتیم آ گیا آمنہ دا چن آ گیا زہرہ دا بابا آ گیا آقا فرمایا چاچا عباس پرنالہ کتھے لاؤں میں آکھی عرض کی تھی سونے ہاں جتھے جناب آکھو اتھے پرنالہ لا دیں دیں آقا فرما دینے چاچا وقت پرنالہ لایا میں محمد آپ لانا تھوڑا جیا سبحان اللہ تو سناؤ جائے آدھنے میں پرنالہ لے کے آ گیا حضرت عباس کہندے نے میں تھلے بیٹھا حضور میرے کندھیاں تے چڑھے آقا فرمایا عباس اٹھ پتنی کون سمجھے عباس اٹھ فرماندے میں اٹھن دی کوشش کی تھی پر اٹھے آقا فرماندے نے عباس اٹھیا نہیں جانا ایک نبی دی ظاہری طاقت 70 جوانہ تو زیادہ ہوں دیئے اے سونوئے جوانہ اتھے عباس نہیں اٹھ سکیا اتھے صدیق توڑی مرضی ہے یار تسی نہ بولو میری کوئی پابندی ہے جیڑا صدیق دی عزت اٹھرسیوں سبحان اللہ آپ سے اللہ اللہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ لے کے چلے گئے نے میرے جوانوں میرے جملے تے خیال میں اختتامی باتاں عرض کر رہے ہیں ان ابو بکر لے کے چڑھ گئے نا حتیٰ کہ جلے غار تے دروازے تے آئے ابو بکر تیری عزت قربان جاما آمنہ دلال نو باہر بٹھائے اندر ابو بکر داخل ہو گئے نا بھائی جان کرتا پڑھیں دا گئے تے غار دے سراخ ابو بکر صدیق بند کریں دا گئے حتیٰ کہ ایک سراخ رہ گئے اتھے ابو بکر نے ایڑی رکھ کے ایج جھولی پھیلا
کے عرض کیتیے یا رسول اللہ بستر تیار ہے آ جاؤ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ لکھ دینے اوے کائنات دے لوگو جی میں رالتے قرآن سجدے انہیں ابو بکر دی جھولی آمنہ دلال سجدہ پہ ہے اللہ پاک دی قسم لوگو جلے ابو بکر جھولی لے کے بیٹھا ہویا ہے تے تلوں کالا ڈنگ مریندا پہ ہے تے ابو بکر صدیق کے آدھے او سب ڈنگ تے ڈنگ بھاوے مارے پیا ڈنگ یار چلے دیا نبھ جاوے او سب ڈنگ تے ڈنگ بھاوے مارے پیا ڈنگ یار چلے دیا نبھ جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیان نبھ جاوے اللہ اکبر کبیرہ مینوں نہیں پتا چوی چک والے ہو کیڑا بندہ میرے جملے تے بولے گا ابو بکر جھولی لے کے بیٹھے ادھو رات مک گئی ابو جہل اینڈ کمپنی ویکھیا ہن حضور نکلن گے ہن آقا آون گے ہن پوچھاں گے ہن شہید کران گے لیکن اندروں نبی نہیں نکلیا اندروں میرا پیر علی نکلے آئے نا جدو حضرت علی نکلے نے اولے کافر پوچھ دینے علی نبی کی تھے ہن دماغ حاضر رکھنے نا منطق دے ماہر لوگ تشریف فرمانے علی نبی کی تھے علی فرماندے چلا گئے جنے علی کی دے گئے جنے کتھے جاونا سی جنے کتھے گئے کتھے جاونا سی علی کہندے جتھے پہنچ گئے نا اولے ابو جہل کونی مار کے کہندے وے جوانوں چلو اگر نبی پاک علی کل نہیں نا تے بل نبی نے صدیق کل ہومنے او ظالمہ کیوں لڑنا ہے میرے نال اے تے ابو جہل دا بھی عقیدہ کہ اگر نبی علی کل نہیں تا نبی نے صدیق اکبر دے کول ہومنے آ یار میں کل مقاواں ابو جہل دے دروازے تے آئے نا سون یار جلے ابو جہل دے ابو جہل جلے صدیق دے دروازے تے آئے نا اندروں سیدہ اسماء بنت ابو بکر نکلیاں نے اللہ اکبر کبیرہ پوچھ دیا نے ظالماں کیویں آئے جنے مینوں بابے دا پتہ دس تیرا ابا صدیق کتھے نال والے کہندے نے اوے جاہلا اوے ابو جاہلا پوچھ جو نبی کتھے اساں تا نبی پہ گول دے ہیں ابو جہل کہندے ہو ظالمو تانوں نہیں پتا جتھے صدیق ہوئے گا اتھائی نبی ہوئے گا جتھے صدیق ہوئے گا اتھے تھپڑ مار دے ظلم کر دے تشدد کر دے لیکن صدیق دی بیٹی آکھ دیئے جانو مار سکدیں نہ محمد دا پتہ دے سکدیاں نہ صدیق اکبر دا پتہ دے سکدیاں ایک جملہ یاد آ گیا لاہور دا موچی دروازے رات دا ٹیم سید عطا اللہ شاہ بخاری گرج لے آہا جڑا بخاری دا مرید اچھا بولے غیرت مند اچھا بولے سید عطا اللہ شاہ بخاری گرج کی آخدے لاہور آلے ہو موچی دروازے تے آن والے ہو میرے آقا دی حرمت میرے آقا دی ختم نبوت میرے آقا دی ناموس تو اڈے دروازے تے دستک دے رہی ہے جوانوں توجہ کرنی ہے لاہوری پشتن بخاری کی ہوئے آخدے لاہور دی دھرتی تے راج پال نامی گستاخ رسول رنگیلا نام دی کتاب لکھ کے زندہ ہوئے تے لاہور دے روڈاں تے مسلمان پھرن اے نبی دی عزت نو برداشت تھوڑا اچھا بولو اے نبی دی ختم نبوت نو گل برداشت
نبی دی ختم نبوت دستک دے رہی ہے. جلسہ ختم ہویا بابا جی, تقریر ختم ہوئی, پروگرام ختم ہویا. ایک جوان اٹھا, توجہ کرو جوانو توجہ کرو, ایک جوان اٹھا گھر چایا تے ماں نو کہندا ہے اماں مینوں چاقو چا دے, مینوں کی چا دے, چاقو چا دے, چھری چا دے. ماں کہندی ہے پترا کدے جان لگے؟ اماں میرے نبی دا گستاخ بھی زندہ ہوئے تے میں ہی زندہ ہوا, ایک گل لگ دی, ایک گل لگ دی. پترا کی ہوئے؟ اماں رنگیلا نا دی کتاب راجپال نامی گستاخ لکھ چکے. اماں برداشت نہیں. پترا بڑا وڈا بندہ ہے, بڑی سکوٹی چوندے, بڑے پروٹوکول چوندے. پترا اے چھری نال کی ہوئے گا؟ تے غازی علم الدین کہندا ہے اماں جے میں نبی دے دشمن نو مار نہیں سکدا تے نبی دے نا تے مرتے سکدا نا. کون سمجھے میں نہیں جاندا, کون تڑپے ہے میں نہیں جاندا. جناب غازی علم الدین نے چھری پکڑیے, لاہور دی گلیاں جو گزردا ہویا جلے راجپال دے دروازے پہ آئے ہیں نا میرے مسلمان بھائیو, چپی چک دے غیور جوانوں جدو آئے ہیں نا کہ راجپال دا دروازہ کھڑکا کے پوچھ دے ہاں ہاں راجپال ہے یا نہیں, دروازے پہ آ کے پوچھ دے تو کون ہے؟ اے نہیں آکھدا میں غازی علم الدین ہاں, اے نہیں آکھدا میں مسلمان ہاں, بلکہ اے آکھدا ہے میں محمد دا غلام. اس کیا میں انتا بڑا عرصہ ہو گیا ہے میں کتاب لکھ کے نبی دے غلام دا انتظار کر رہے ہوں. غازی علم الدین نے بغیر